الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب القدر واجب الاحترام موجود محترم سادات کرام علماء کرام نعت خانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی زی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ چوتھی سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بعنوان جشن سرکار دا آپ دس علاقہ چوہان غوث اعظم روڈ چکری روڈ راول پنڈی دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزارا اج دی اس محفل مبارکہ دے بانی محترم المقام عزت مآب جناب محمد شہزاد خان صاحب محمد نعمان المعروف نومی اور انہاں دے دیگر تمام معاونین جنہاں نے ہر سال دی طرح بڑے تجھ کو احتشام نال اس محفل مبارکہ دا اہتمام فرمایا اج دی اس محفل مبارکہ دے مہمان خصوصی گدائے در رسول عزت مآب محترم المقام جناب الحاج محمد نواز گھندل صاحب اور اج دی اس محفل مبارکہ دی زینت اور مہمان جناب محترم المقام عزت مآب محسن رضا گھندل صاحب اج دی اس محفل مبارکہ دے مہمان گرامی جناب مبشر علی بٹی صاحب علی عباس بٹی صاحب علی شہباز بٹی صاحب حاجی محمد جمیل اختر فریدی صاحب چودھری شیراز اور جناب چودھری شبیر صاحب محمد نعمان عابد عبیدی صاحب اور انہاں دے دیگر تمام معززین میں دعا گوہاں کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دی غار سور تے غار حراج گزرن والی حالات دا صدقہ اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائے
قرب و جوار تو آپ احباب تشریف لے کے آئیو نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات وچ اللہ کریم سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ محترم المقام عزت مآب جناب بھائی محمد ساجد صاحب میرے بڑیاں محبتاں فرمان دن، آپ بھی اپنا قافلہ لے کے تشریف لے کے روات تو اور مختلف علاقیاں تو آپ احباب جوک در جوک تشریف لے کے آئے۔ میں تمام دے واسطے دعا گوہاں کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دے جوڑے پاکاں دی خیرات وچ سارے دی حاضری مستجاب اور قبول فرمائے۔ جناب صاحبزادہ پیر سید عظمت علی شاہ صاحب بخاری نے اپنی حاضری نبی پاک دی نعت شریف دی صورت وچ پیش فرمائی۔ جناب نقیب صاحب نے بہت خوبصورت اور بڑے مختصر وقت دے اندر بڑی ترتیب دے نال سارے سناخانہ نے رسول نو آپ احباب دی خدمت وچ پیش کیتا۔ میں محمد شہزاد خان صاحب اور انہاں دی ساری ٹیم نو مبارکباد اور ہدیہ تبریک و تہنیت پیش کرنا۔ یقین کریا جے کسی سیانے بابے نے فرمایا سی کہ پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ گھڑے پر بھاریا اس دا جانیے جس دا توڑ چڑھے۔ انہاں دا جو توڑ چڑھ گیا ہے خوش بختی ہے سائیں قبول فرماون۔ اے بڑے معزز علاقے دے توہاڑے دے بھی اور لاہور دے بھی علاقے دے تشریف فرمانے میرے دائیں بائیں جنہاں نو سارا زمانہ جان دے۔ میرے نبی نے فرمایا انما یعرف الفضل لأہل الفضل اہل الفضل۔ میرے نبی نے فرمایا عزت والا ہی عزت والے دی عزت جاندہ ہے۔ تو جنہاں نو رب عزت دے انہوں نے دینی چاہیے، ٹھیک ہے۔ اے سارے نے انہاں نو عزت دیتی، انہوں نے انہاں نو عطا کیتی۔ اللہ رب العزت اے عزتاں اور محبتاں دے رشتے ہمیشہ اسی طرح قائم دائم رکھے۔ میں اور آپ احباب اس واسطے صرف اکٹھے ہیں کہ اور رل مل کے نبی پاک دا ذکر خیر کریے۔ منشا یہی ہے سلسلہ قیل و قال کی، ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی۔ میں نے بیلیاں کسی کاننے چاکھیا سی صاحب ابھی سنایا جے ابھی سنایا جے ابھی سنایا جے۔ میں انشاءاللہ اپنے وقت دے درمیان اور رہ کے انشاءاللہ آپ احباب نو کوشش کرانگا تصور اور تخیل اچ مدینہ طیبہ دی فضامہ تک لے چلا۔ قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن ایک مسلسل نعت مصطفیٰ ہے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا زیراں زبراں شدہ مدہ سب شان تیری وچ آئیاں، اما لوکاں خبر نہ کائی خاصا رمضاں پائیاں۔ ان تے قرآن سارا نعت مصطفیٰ ہے، مگر اس آیت مبارکہ چ اللہ رب العزت نے اپنے محبوب دیاں بے شمار عظمتاں نو بیان فرمایا۔ ارشاد فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم۔ پوری روح انسانیت نو خطاب فرمایا اے انسانوں تحقیق تہاڈی طرف تہاڈے رب دی طرف تو ایک دلیل آ گئی۔ وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا، فرمایا اسا اس دلیل دے نال ایک روشن نور نازل فرمایا۔ 1500 سال دی اسلام دی تاریخ وچ علماء دا اس بات تے اتفاق ہے کہ اس آیت مبارکہ چ لفظ برہان تو مراد ذات مصطفیٰ ہے اور نور مبینہ تو مراد قرآن مجید ہے۔ تو گویا رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ اے انسانوں تو ہڈ کول میرا محبوب میری دلیل بن کے آگے آجے۔ پڑھے لکھے اب آپ تشریف فرماؤ دلیل ہمیشہ کسی دعوے دی ہوندی ہے اور اصول میں کہ دعویٰ پہلے ہوندے دلیل بعد چوندی ہے۔ کرن وچ دعویٰ پہلے ہوندے دلیل بعد چوندی ہے، منن وچ دلیل پہلے ہوندی ہے دعویٰ بعد چوندے۔ مثال دے طور تے ساڑھے اجتماع جو کو نوجوان اٹھ کے کہے کہ میں حافظ قرآن ہاں، یہ اوندا دعویٰ ہے۔ اسی پوچھاں گے اگر حافظ قرآن تے دلیل کی ہے اسی کیویں مان جائیے تو حافظ قرآن ہے۔ تو جے قرآن زبانی سنا دے وے تے گل پکی ہو گئی، پتہ چلے آ کہ دلیل مضبوط ہوئے دعویٰ مضبوط ہو جاتا ہے۔ اللہ نے فرمایا کہ میرا محبوب میری دلیل بن کے آیا۔ عرض کیتی یا اللہ دلیل بعد چوندی ہے دعویٰ پہلے ہوندہ ہے، وہ دعویٰ کیڑا جیدی دلیل بن کے مصطفیٰ آئے نے۔ تو خالق نے فرمایا کہ دعویٰ پہلے موجود ہے۔ فرمایا میرا دعویٰ لیسا کمثلہ شیء، اللہ فرماتا میرے ورگی شے کوئی نہیں۔ فرمایا میرا دعویٰ لا الہ الا اللہ، میرے ورگا معبود کوئی نہیں۔ عرض کیتی یا اللہ تیرا دعویٰ تیرے ورگی شے کوئی نہیں، تیرے ورگا معبود کوئی نہیں، تے اساں تینوں ویکھیا کوئی نہیں۔ یا تے دلیل دے تے یا سامنے آ، اسی ویکھ کے دسیے تیرے ورگا کوئی نہیں۔ اللہ نے پھر یار نو بھیجا تے قرآن نازل فرمایا۔ پڑھیے قرآن جا کو سبحان اللہ سارے بھائی چکری والیو، میں آیا تواڈے چوہان وچ پہلی مرتبہ تواڈی زیارت واسطے، اور اے سارے جڑے میرے دائیں بائیں بیٹھے نا بٹی برادران تے گوندل صاحب
ڈاڈے بندے نے نہ بھی آنا ہوئے تے بندے نو کہندے تساں آنا ہے کہ نہیں انہوں پھر آنا پہ جاتا ہے ٹھیک ہے یہ محبتاں کر دینے اس قسم دیا تے انہاں کہنا ساڑھے کولوں چکری والے تواڈے کول بولے نہیں تے لاہور ساڑھے کولے نہیں سبحان اللہ کروا لیندے ہو تے بھائی ساجد صاحب بھی ہر سال میں انہوں کو بھی روات حاضر ہونا انہاں بھی کہنا ساڑھے بندے کول بڑی سبحان اللہ کروا کے جاندے ہو تے یہ چوہان والے تواڈے کول بولے نہیں یہ ہن تواڈی بھی عزت دا معاملہ ہے روند نہیں مارنا اپنا تے نال دے دا ہاتھ چوک کے انی اونچی سبحان اللہ فرماؤ مدینے آواز چلی جاوے کوئی زور نہیں لگایا تو زور لگا کے بولو سبحان اللہ بھائی اسٹیج والے محبوب سارے اندر سان جائیے تے تو انہوں نبی پاک نے ویکھ لو سارے تو اچھا بٹھایا تو اڈا ذرا تھوڑا حق زیادہ باندھا تو اچھا بولو سبحان اللہ میں دعا کرنا سادات علماء تے اے سارے معززین آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے حج دا مہینہ آ رہے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا ہاتھ چوکے اس تو اچھا بولے اگلے رمضان شریف جو ساریاں افطاریاں مسجد نبی شریف وچ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا جے یقین کرو مینوں 23 سال ہو گئے خطابت کر دیاں تے 23 سال وچ میں ہند سن دنیا ساری گلی گلی پھر کے ویکھ لئی مینوں سب تو مشکل تقریر کرنا تواڈے علاقے وچ لگدا ہے کیونکہ انہاں نوں بلانا بڑا اوکھا کام ہے یقین کرو پورا ٹیل لگاوے تے پھر کدے جا کے سبحان اللہ دی ایک آواز آؤندی ہے پر ہن اج انج کرو اج اینی سبحان اللہ بول کے جاؤ گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آکھے نبی پاک دیاں شاناں بیان پیاں ہوندیاں سن میں سبحان اللہ کہندا رہا ماشاءاللہ ماشاءاللہ اللہ نے ارشاد فرمایا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا پروردگار نے فرمایا اے انسانوں تہاڈے کول میرا یار میری دلیل بن کے آ گیا جے عرض کیتی یا اللہ کملی والا دلیل کیویں بن گیا فرمایا میرا دعویٰ لیس کمثلی شیء فرمایا میرے ورگی شے کوئی نہیں فرمایا آؤ آ کے میرا یار دیکھ لو میرا ماہی دیکھ کے مننا پہ جائے گا مصطفیٰ ورگا کوئی نہیں خدا ورگا کون ہو سکتا ہے فرمایا میرا دعویٰ لا الہ الا اللہ فرمایا میرے برگا معبود کوئی نہیں عرض کی دیا اللہ لوگاں پتھراں دے خدا بنا لے لوگاں چند سورج ستارے انہوں معبود بنا لے آؤ لوگاں اپنے برگے انسانہ دی پوجا کر لئی عرض کی دیا اللہ کدے سامنے آؤ اسی بے کے دسیے تیرے برگا کوئی نہیں اللہ فرمایا لا تدرکہ الابصار فرمایا میری صورت کوئی نہیں مینوں کوئی آنکھ ویکھ نہیں سکتی عرض کی دیا اللہ کی میں پتہ لگے تیرے ورگا معبود کوئی نہیں فرمایا میری تے صورت کوئی نہیں ایک تصویر جدی بنا کے بھیج دینا دیکھی انہوں جایا جے منی مینوں جایا جے اللہ نے پھر اپنا ماہی بنا کے بھیجیا اللہ نے فرمایا کملی والا لوگا مینوں ویکھنا میری صورت کوئی نہیں سونے کرج لواں گے سامنے میں تینوں کر دیواں گا پھر زلف میں تینوں دے دیواں گا قسم اپنی رکھ دیواں گا اکھ تینوں دے دیواں گا دیکھنا اپنا رکھ دیواں گا لب تینوں دے دیواں گا بولی اپنی رکھ دیواں گا کن تینوں دے دیواں گا سننا اپنا رکھ دیواں گا ہاتھ تینوں دے دیواں گا پکڑ اپنی رکھ دیواں گا قدم تینوں دے دیواں گا ٹور اپنی رکھ دیواں گا سونے مقدی مکا دیواں صورت تینوں دے دیواں گا وچ جلوہ اپنا رکھ دیواں صورت تیری تے جلوہ میرا اللہ نے ارشاد فرمایا سونے صورت تیری ہوئے گی تے جلوہ میرا ہوئے گا تینوں بنا کے انجدہ بھیجاں گا دنیا ویخ دی تینوں روے گی تے من دی منوں روے گی سنی ماں دا پتر بولے سبحان اللہ سونے تینوں بنا کے انجدہ بھیجاں گا میرا دل کردہ میں جتنی بحث کی تھی دا ترجمہ میں پیر باہو کلو کروا کے دے عارفان دے سلطان عمدت الکاملین قطب المکملین برحان الواصلین حضرت سخی فناف اللہ بقافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ
ان چار ہی مصریاں وچ ساری بحث نو سمیٹ دیتا. اچا بولو سبحان اللہ تے چلیے پیر باہو دے دربار ہوتے. پتہ نہیں لنگر ہے کہ نہیں ہے، پھر کیوں نہیں بولتے؟ تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو ہیں، بندہ سبحان اللہ کہہ جوگا ہو جاتا ہے. تے جدی امی نے 10 کے بھیجا تو پلیا ہی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. کیونکہ سیانے کہتے ہیں جدا کھائیے او دا کھائیے، جڑا حضور دے لنگر تے پالدا او بولے سبحان اللہ. عارفان دے سلطان نے فرمایا نا رب عرش مولا تے نا رب خانے کعبے او نا رب علم کتابی لبے نا رب وچ محراب او گنگا تیرتھ امول نہ ملے مارے پینڈے بے حساب او جد دا مرشد اے ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب. اللہ نے یار نو بنا کے ایڈا سونا بھیجیا، فرمایا سونے جڑا تیرے در تے آ جائے سمجھے میں خدا دے در تے آ گیا. میں آسان کر کے اس ساری بحث نو سمیٹا. میرے سیال کوٹ دا کلندر تے لاہور دا درویش مصور پاکستان علامہ محمد اقبال تو کسے تحری انگریز نے پوچھیا اقبال تو اللہ نو ایک کیوں مننا ہے؟ تیری ماں نے دسے یا باپ نے یا لوگاں دے ویکھو ویکھی رب نو ایک من بیٹھوں؟ تے آپ نے فرمایا نہ ماں دے آکھے تے نہ باپ دے آکھے تے نہ لوگاں دے ویکھو ویکھی میں رب نو ایک منیا ہے. انہیں پوچھا پھر رب نو ایک کیوں مننا ہے؟ فرمایا میں تے اس واسطے مننا کہ میں انہیں دسیا رب ایک جنے کدے جھوٹ ہی نہیں بولیا. اور میں تے مجددیاں میرا تے ایمان ہی ہوئے جڑا حضرت امام ربانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد الف ثانی دا ایمان ہے. آپ فرماندے نے ربا میں تینوں اس واسطے نہیں ماندا کہ تو زمین بنائی، اس واسطے نہیں ماندا کہ آسمان بنایا، میں تینوں اس واسطے بھی نہیں ماندا کہ تو رب المشارق والمغارب میں آواز ہے مینوں کیوں ماننا ہے؟ فرمایا او خدائے محمد است، میں تے تینوں بھی اس واسطے خدا ماننا تو میرے مصطفیٰ دا خدا ہے. بھی مصطفیٰ دی وجہ تو مننے ہیں. اللہ نے برہان میں ربکم کہہ کے اپنی یار دی اپنے یار نو اپنی دلیل فرما کے اپنی پہچان یار دے ذریعے کروائی. اور آسان کر دے ماں حاجی صاحب بٹی صاحب اے مکان تے کوٹھی بنوانی ہوئے نا تے کچھ ٹھیکیدار نو بلا کے پوچھو نا میں کوٹھی بنوانا چاہنا تے اپنی کو کاریگری تے وکھا وہ ایک کوٹھی وکھا کے کہے گا آ کوٹھی بھی میں بنائی، مسجد دکھا کے کہے گا آ مسجد بھی میں بنائی، پھر ایک کوٹھی دکھا کے کہے گا آمی میں بنائی، ساریاں دکھا کے تے آخر تے ایک کوٹھی وکھا کے کہے گا بنائیاں میں بڑیاں کوٹھیاں پر انج دی میں کدے نہیں بنائی. بلا تشبیہ کہہ رہے ہیں آدم تا عیسیٰ اللہ نے سارے نبی بھیج کے نا تے آخر تے مصطفیٰ نو بھیج کے فرمایا بنائے تے میں بھی بڑے نے پر انج دا میں بھی کوئی نہیں بنا. ایڈا ہی سونا بنا دیتا بنائے میں بڑے نے بنائے میں بڑے پر انج دا میں بھی کوئی نہیں بنایا. انج دا ہی بنا کے بھیج دیتا کہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا. یہ اجازت پڑھ دیں لو جی بٹی صاحب کہنے نے پڑھ دے ہوتے جو تسی سبحان اللہ فرماؤ تے پڑھ دے. چلو تسی نہیں بولے پھر کدے صحیح نال دے بندے نہ مشورہ کر لو کہ سبحان اللہ اتھے بندی کہ نہیں بندی تو چپ رہو، جے بندی ہے تو روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ. تو انہوں نے روند دا پتہ ہے کہ نہیں؟ وہ میں رحیم یار خان گیا تے میں کہا روند نہ مارو، وہ ایک دوسرے نے پوچھن لگ پہ روند کی ہوندہ ہے تے تو انہوں تے پتہ تسی مار دے رہندے ہو تے نہ مارو تو اچھا بولو سبحان اللہ. ہاتھ ہو بندہ کھڑا کردہ جنہوں لگتا ہے میں زندہ بھی ہاں تے جاگدہ بھی ہاں.
میں سرکار دے زندہ تے جاگ دے نوکران نال مخاطب ہونا ہے، میں تو انہوں در مصطفیٰ تک لے کے جانا ہے۔ گرامی قدر حضرات، اسے واسطے عاشق تڑپ کے بولیا، تے عاشق تڑپ کے بول کے کہتا ہے حسینہ جمیلہ دامو موڑ دیتا، حسینہ جمیلہ دامو موڑ دیتا۔ اے نہ سمجھے آج میں شیر پڑھے سن رب دا قرآن، اللہ نے رجا فرمایا وَالَّذِي يُصَفِّرُكُمْ فِي الْأَرْحَامِ كَيْفَ يَشَاءُ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ بِالْحَقِّ وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ وَإِلَيْهِ الْمَصِيرُ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ پنجابی کے ترجمائی بن دے حسینہ جمیلہ دامو موڑ دیتا، حسینہ جمیلہ دامو موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا، قلم توڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا۔ میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے، میں کہنا اے چاہنا کہ کائنات دے سارے حسینہ دا جمال ایک پاسے، میرے ماہی دی زلف دا وال ایک پاسے۔ میں کہنا اے چاہنا میرے ماہی دی زلف دا وال ایک پاسے، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا میری ملت دے نوجوانوں جدو او دے بدو ہاں مکھ ہوتے او دیاں واللیل زلفاں بکھر دیاں نا، میں دوبارہ پڑھا حاجی صاحب جدو دے بدو ہاں مکھ ہوتے، علامہ صاحب جدو دے بدو ہاں مکھ ہوتے او دیاں واللیل زلفاں بکھر دیاں نا، تے ویکھن والے نو انج لگدا جویں رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہے۔ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا۔ بڑے سونے نے یوسف، بڑے ہی سونے، اللہ نے حسن دے 10 حصے کر کے تے 9 کلے یوسف نو عطا کر دیتے۔ ایک حصہ رب نے پوری کائنات جو تقسیم کیتا تے ایک حصہ جڑا پوری کائنات نو تقسیم کیتا او دے وچ بھی یوسف دا حصہ ہے، کیونکہ او بھی کائنات دے وچ۔ اچھا حسن دے 10 حصیاں چ 9 دا کلا مالک تے 10ویں چ حصے دار۔ ایڈا سونا ہے کہ امام غزالی فرما دے نے تفسیر سورہ یوسف وچ کہ آپ اندھیری گلی چ گزر دے نے تے پیچھے چانن کر دے جاندے نے۔ ایک مائی وڈیری کندھے تے ہاتھ رکھ کے کہندی ہے وے یوسف تو ایڈا سونا ہے، تو آپ بنیا کہ تینوں کسے بنایا ہے؟ فرما دے نے مائی تو تا یوسف ویکھے کدے بناون والا ویکھے لکھاں یوسف بھول جاؤں، ایڈا سونا یوسف۔ تے جدو زلیخا نے دل دیتا نا یوسف علیہ السلام نو، تے سہیلیاں نے مینا مار کے آکھیا نہیں ملکہ ہو کے غلام نو دل دیتا ہی۔ میرے بابا جی تاجدار چورہ شریف فرما دے نے محبت اس دن مکمل ہوندی ہے جس دن کوئی یار دا مینا مارے۔ ہائے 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 سمجھن والے سمجھ گئے نا، جب تک محسن صاحب کو یار دا مینا نہ مارے اتنی دیر تک عشق مکمل نہیں ہوتا۔ عشق مکمل ہی اس دن ہوتا ہے جدو کوئی یار دے مینے مارے۔ اس زلیخا نے جدو مینا ماریا نا، زلیخا نے مینا ماریا سہیلیاں تے کہن لگیاں نہیں ملکہ ہو کے غلام نو دل دیتا ہی، تے او یار سونا ہوئے تے ناز دے ہوندے نے نا میرا یار سونا ہے۔ تو زلیخا دے محبوب ورگا تے جگ چ کوئی نہیں سی، انہاں مینا مار کے آکھیا نہیں ملکہ ہو کے غلام نو دل دیتا ہی، تے فرما دیاں چپ نہیں تساں میرا یوسف اجے ویکھیا ہی نہیں۔ او بھی ویکھن دیاں مشتاق سن کہن لگیاں ایڈا ہی سونا تے وکھا دے۔
انہاں آکھیا اونج تے نقاب چ رہندا نہیں ویکھیدا چلو انج تے ویکھاں گیا کیا لگیاں وی کھا دے فرماندیاں سیب کھاؤ تے میں یوسف لے کے آئی تے جا کے یوسف نو عرض کیتی ذرا میں نہ پیا مار دیا ذرا گزریا جے نا یوسف ٹرے نا عشق غیرت والا ہوندا جڑا بے غیرت ہوے عشق ہوندا ہی نہیں او جڑا محبوب نو بے پردہ کرے ہو عشق نہیں ہوندا عشق غیرت والا ہوندا ہے ایڈی غیرت ہوندی ہے عشق دے اندر کہ دل کردا میرے ماہی نو میرے باج کوئی ویکھے نا وہ کسے ہندی دے شاعر نے آکھیا سی نینن میں جو آن بسو نینن میں جو آن بسو تو میں نینا جھونپ ہی لوں نہ میں دیکھوں اور کو نہ تو ہے دیکھن دوں عشق ایڈی غیرت والا ہوتا ہے عشق ویچ دل کردہ یار نو اکھیاں چ وسا کے اکھیاں ہی بند کر لواں نہ انہوں کوئی ویکھے نہ میں کسے نو ویکھا یار عشق غیرت والا ہوندا ہے بے غیرت عشق ہوندا ہی نہیں تے زلیخا دا عشق تے غیرتا والا سی نا جدو حضرت یوسف ٹرے نا تے خیال آیا یہ محبوب تے میرا ہے تے او ویکھن دیاں کی لگ دیاں نے آواز دے کے فرما دیاں نے گزر جایا جے پر کونڈ سارا نہ چکے آ جائے ہائے ہائے میاں محمد بخش نے فرمایا کنڈ اٹھاؤ تے دیدار کراؤ تے عشق نہ پچھے ذاتاں رو برو سجن دے بہ کے کر لئیے دو باتاں آکھیا سونیا کنڈ سارا نہ چکے آجے ہن یوسف تھوڑا جا نقاب سرکا کے گزر گئے تے ویکھن والیاں دا کی حال ہویا پڑھا قرآن بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا وَقَبْتَانَ عَيْدِيَهُنَّ وَقُلْنَا لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ پروردگار نے فرمایا جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دی انگلیاں کٹ گئی انگلیاں دے ٹکڑے ہو گئے واہ کملی والیا میں تیرے حسن تے قربان جاواں جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے زندہ باد اتے حسن ویکھ کے انگلیاں دے ٹکڑے ہوئے ایتھے انگلی اٹھی تے انگلی دا حسن ویکھ کے چن دے ٹکڑے ہو گئے کوئی بڑا سونا ہوئے تے ماں کہندی میرا چن ورگا ایتھے چن ورگا نہیں آپ چن آئے آئے او دی انگلی دا حسن ویکھ کے چن دے ٹکڑے ہو گئے میں بھائی ساجدے نے جو پڑھیا کرنا حسن یوسف ویکھ کے ایک زلیخا بھول گئی پر کملی والیا تیرے ساری دنیا ڈل گئی کملی والے تیرے اتے ساری دنیا ہی ڈل گئی جگ بھی تیرا تے رب بھی تیرا میری ملت دے نوجوانوں فتح مکہ دا دہاڑا تے نبی کریم کعبے دا طواف پہ کر دے اکھ بند کر کے ذرا تصور تے کرو وہ بھی کیڑا ویلا ہوئے گا وہ جدو کملی والے کعبے دا طواف کر دے ہوں گے او کعبہ تے او کعبے دا بھی ہائے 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 میں کیڑا رنگ دیواں میرے بابا جی فرما دینے سی حج کرن گئے تھے پاکستان دی کہ وڈیری جی مائی نا ساڑھے نال چلی گئی میں اے علی بچہ اے بھائی علی عباس بٹی صاحب مبشر علی بٹی علی شباز بٹی اے سارے اسی اس مرتبہ بھی رمضان شریف ہے الحمدللہ کٹھے سا نبی پاک دی بارگاہ ہر سال ہی الحمدللہ سی کٹھے ہونے
مختلف منظر ہوندے نے کعبے دا طواف کردے ہیں. کوئی پڑھدا ہوندا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. کوئی پڑھدا ہوندا لبیک اللہم لبیک. کوئی پڑھدا ہوندا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. کوئی تلبیہ پڑھدا ہوندا. یعنی اپنی اپنی رمضان تے رسماں, کیونکہ عشق زمانے دیاں رسماں دا محتاج نہیں ہوندا. ایدیاں رسماں بھی اپنیاں تے رمضان بھی اپنیاں. اس میں پینڈے پہ گیا تے وقت درکار مڑ واپس آوا. میرے بابا جی فرماتے نے سی کعبے دا طواف کریے تے پاکستانی مائی وڈیری جی ساڈے قافلے دے نال سی. او جدو کعبے دا طواف کر کے آوے نا تے حجر اسود دے سامنے آوے نا تے مائی اس طرح کر کے استلام کرے نا تے استلام کر کے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا. پھر چکر لگا کے آوے نا حجر اسود دے سامنے آ کے تے کرے بخش دے چنگا رہ جائے گا. فرماتے نے پھر چکر لگا کے آکے تے پھر آکے بخش دے چنگا رہ جائے گا. فرماتے نے جدو سارے ارکان ادا کر لے تے اسا مائی نو کعبے دے بیڑے چ کھلار کے پوچھیا اما انی دور تو اللہ نے تینوں اپنے گھر بلایا ہے, او دے بیڑے چ کھلو کے اونوں دھمکیاں لگائی جانی ہیں تے نا بخشے تے کی کر لویں گی. تے مائی رو پئی تے رو کے کہن لگی میں کی کر لینا ہے, میں تے اونج پئی رب نو کہنی ہاں ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا, نہیں تے میں مدینے ٹر جانا. ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا, نہیں تے میں مدینے ہی ٹر جانا. اتھے تے وعدہ کیتا ہی نا کہ مائیا جڑے تیرے ہوئے آگے اساں پھر انہاں وال تے نہیں نہ ویکھنا, اساں تے سونے پھر تیرے والی ویکھنا ہے. جڑے آئی تیرے بوئے جان او کیسا منظر ہوئے گا جدو او کعبہ تے او کعبے دا ہوئے کعبہ. میرے نبی کعبے دا طواف کر رہے, فتح مکہ دا دہاڑا 10,000 صحابہ طواف کعبہ کر رہے. کافران ایک نوجوان جدا نام ہے فضالہ بن عمیر, انہوں خیال آیا کہ رش بڑا ہی تے ہوئے نا تے معاذ اللہ محمد نو قتل کر دے وہاں. اتنے رش چا پتہ نہیں چلنا کنے مارے. سیرت حلبیہ چاہتا ہے کہ وہ طواف کردہ خنجر لے کے نا تے میرے نبی دے قریب آ گیا. اس طرح کر کے جدو حملہ کرن لگا نا تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی. تے جدے چہرے تے پہ جائے میرے نبی دی نگاہ, او میری ملت دیو نوجوانوں او دے ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں. اکھ وچ پا کے تکیا سو, میرے دل دے کر گیا 100 ٹکڑے. ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ, میں کدے ڈوب ڈوب جاتے. او دی اکھ دا خمار کی سناواں. ابو جال دا پتر نا ایک دن مکہ المکرمہ دی گلی چ سامنے اکرمہ آ رہا تھے, ادھر میرے نبی جا رہے, وہ بھی نگاہ جھکا کے چل رہا تھے, نبی کریم بھی نگاہ جھکا کے چلے. اچانک او دی بھی نگاہ اٹھی تے حضور دی نگاہ اٹھی تے اکھاں ہوئیاں نا 4 تے دل آو گیا. دل آو گیا. اکرمہ دے دل دی دنیا ہی بدل گئی. عقل آکھے دوڑ جا تے عشق آکھے میں آ جاواں تے میں کدے دوڑن دیتا ہے, میں تے نہیں دوڑن دیتا. عقل آکھے دوڑ جا محمد دا کلمہ پڑھنا پہ جانا ہی. ابو جال دا پتر اکرمہ مکہ دی گلیاں چ دوڑدا جاوے, جامع المعجزات چاہتا دوڑدا لگا جا رہا. لوگ کھلار کے پوچھ دینے اکرمہ کیوں دوڑنا ہے, تسلی نہ چلنا. کہنے لگا تہانوں نہیں پتا, ہٹ جاؤ راہ دے دیو. ابا جاندی باری کہہ کے گیا سی پترا مرنوں مر جائیں پر تیرے تے کدھر محمد دی نگاہ نہ پہ جائے. تے اج میرے تے محمد دی نگاہ پہ گئی. نوجوانوں اکرمہ ٹریا اپنے پتر خانے آیا, اپنے پتر دے قدم پھڑ کے کہنے لگا میرے ربا منوں بچا لے, اج میرے تے محمد دی نگاہ پہ گئی ہے. کملی والے دا نام آیا, پت زمین تے ڈگے 2 ٹکڑے ہو گیا. پت وچ آواز آئی تینوں کون بچاوے, تیرے تے محمد دی نگاہ پہ گئی ہے. روندا روندا پت خانیوں نکلیا, دریا دے کنارے گیا, مڑ کے کہنے لگا محمد مر جاواں گا, میں تیرا کلمہ نہیں پڑھاں گا. انہیں دریا وچ چھلانگ لگائی, دریا دیاں لہراں چکے باہر سٹیا. انہیں دوبارہ چھلانگ لگائی, دریا دیاں لہراں چکے باہر سٹیا. انہیں تیسری باری چھلانگ لگائی, دریا دیاں لہراں چکے باہر سٹیا. دریا وال ویکھ کے کہنے لگا مینوں ماردا کیوں نہیں. لہراں چ آواز آئی تینوں کون مارے, تیرے تے محمد دی نگاہ پہ گئی ہے. تے جنہ تے محمد دی نگاہ پہ دے او تے مردے ہی نہیں, قبراں چ وی جوندے ہی رہندے. نہیں مردے جنہ تے
نگاہ محمد دی پہ جائے وہ کوئی مرد ہے نا وہ کوئی مرد ہے نا وہ کوئی مرد ہے نا لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الى دار البقاء کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے اے گولڑے دا تاجدار چشتیاں دا امام چشت اہل بہشت دا سردار حضرت پیر مہر علی شاہ صاحب گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ تسبیح پکڑی تے مارننگ واک پہ کر دے گولڑے دے ریلوے سٹیشن تے فجر دی نماز تو بعد ایک انگریز بندوق لے کے شکار کر نکلیا انگریز نے پہلی بار تسبیح ویکھی تے تسبیح پکڑ کے کہندے بابا جی ایک ہی ہے آپ دی بندوق والی اشارہ کر کے فرماندے نے ایک ہی ہے انگریز کہنے لگا ہے میرا ہتھیار ہے تے بابا جی تسبیح وکھا کے فرماندے نے میرا ہتھیار ہے انگریز بڑی حیرت نہ تسبیح بن ویکھ کے کہنے لگا بابا جی ادنا کی کر دیو آپ دی بندوق والی اشارہ کر کے فرماندے نے تسی ادنا کی کر دیو انگریز کہندا بابا جی میں تانوں کر کے وکھائی دیواں سامنے درخت تے پرندہ پہ چہچہاوے انگریز نے نشانہ لے کے گولی چلا دیتی گولی جا کے پرندے دے سینے تے لگ گئی پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈکے مر گیا کہنے لگا بابا جی میں دے نال اے کرنا ہوا آپ تسبیح پڑھ دے مردہ پرندے دے کول گئے پرندے نو تسبیح لگائی پرندہ اڑ کے جا کے درخت تے بیٹھ گیا فرمایا میں اے دے نال اے کرنا کوئی مرد نے جڑے تے محمد ہی نگاہ پہ جائے اوہ ہوتے ٹھوکر مار کے مردہ ہی زندہ کری جاندے ہونے جنہ تے نگاہ محمد ہی پہ جائے اکھیا کوئی مرد نے او نہیں مردے جنہ تے نگاہ محمد ہی پہ جائے بس او دے تے میرے نبی دی نگاہ پہ گئی او بولے جو سبحان اللہ اجے تے میں شروع ہوئے ہاں میرا تے پینڈا عشق دا بڑا لمبا تواڈے نال ہائے ہائے او دے تے نگاہ پہ گئی میرے نبی دی تو دا خنجر گر گیا تے جسم کپ کپا رہا سید عالم بیک کے فرما لگے فضالہ پتر کدھر کہندا جی میں تے اللہ اللہ پیا کردا سا میں تے تلبیہ پیا پڑھدا سا مسکرا کے میرے کریم نے فرمایا میں نبی ہاں تے نبی نہ جھوٹ نہیں بولی دا نبی ہوندا ہی ہوے جڑا بیٹھا فرش تے ہوے تے گل عرش تو پار دی سنا دے میرے کریم نے فرمایا مینوں پتہ تو کیڑے کام آیا تو مینوں قتل کرنا ہے اتنا فرما کے نہ اپنا ید اللہ والا ہاتھ سید عالم نے دے سینے تے رکھیا چکری والے ہو تے راول پنڈی والے ہو قرب و جوار تون والے ہو چوہان والے ہو جدے سینے تے رکھ دے میرا نبی ہاتھ او دے ہاتھ رب اپنے ہاتھے آکھے ہوئے کافر جیڑا وکھے آکھے اے تھوڑا جا لاہور تو نکلے نا جڑاں والے فیصل آباد روڈ تے رستے چ بہت بڑا آستانہ آندا ہے شرک پور شریف نقش بندی سلسلے دا بہت بڑا ایک بابا بیٹھا حضرت میاں شیر محمد ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے بابا جی اپنے مسلح تے بیٹھے تھے آپ ایک مرید اپنا پتر لے کے آیا تے کہنے لگا بابا جی آپ میرا پتر ہے حافظ قرآن ہے ادھر نام ہے فتح محمد تے ان نماز نہیں پڑھدا انہوں سمجھاؤ جڑے پرانے مائیاں بابے ہوندے سن پتراں نوں کسے اللہ والے کو لے کے جاندے سن رات عرس مبارک سی علی پور سیدہ شریف حضرت امیر ملت حضرت پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ تے میں آپ دے عرس مبارک تے تقریر کرن رات گیا تو میں رات بھی سنا حضرت پیر جماعت علی شاہ صاحب کو ایک بابا اپنا پتر لے کے کہنے لگا میرا پتر ایک سکھنی تے عاشق ہو گیا ہے حضور انہوں سمجھاؤ آپ نے ایک دن سمجھایا فرما پتر قیامت نو حضور دے سامنے شرمندہ نہ کری انج نہیں کری دا وہ اگلے دن پھر آگیا کہنے لگا حضور منع نہیں ہویا سکھنی نو ملن گیا سی آپ نے دوبارہ سمجھایا تیسرے دن پھر آگیا کہنے لگا حضور نہیں باز آندا انہوں پھر سمجھاؤ آپ نے تیسری مرتبہ بھی سمجھایا چوتھے دن پھر آگیا کہنے لگا لاج پالے نہیں باز آندا پیر جماعت علی شاہ صاحب جلال چاہ کے اٹھ کے کھلو گے فرمان لگے ہو مڑیا تو گناہ چھڑنے کہ نہیں وہ کہندہ بابا جی میرے کو چھوٹدا نہیں تے آپ جلال چاہ کے فرمان لگے جا پھر اج تو بات ہے یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے گا یا میں فقیری چھڑ دے گا میری ملت دے نوجوانوں جدو ساڑھے بابے موڑن تے آمن نا پھر چورانوں بھی کتب بنا دیں دن ایدے تے پھر کسی ویلے بحث کرانگے وقت درکارے
کہنے لگا پتر حافظ قرآن فتح محمد دا نام نماز نہیں پڑھدا. میاں شیر ربانی فرمان لگے پتر فتح محمد نماز کیوں نہیں پڑھدا؟ کہنے لگا بابا جی میرا نا نماز دل نہیں لگدا. کئیاں دا نہیں بھی لگدا، تانوں پتہ ہی ہے. حضرت مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے نے میں جدو بریلی شریف گیا نا دورہ حدیث کرنے واسطے تے حضرت محدث ایک چھوچوی رحمت اللہ علیہ آپ دورہ حدیث کرواندے سن تے آپ فرماتے نے حضور میں نماز پڑھنا پر منو مزہ نہیں آندا. محدث ایک چھوچوی فرماتے نے پڑھدا ہے نا، عرض کی تھی پڑھنا پر مزہ نہیں آندا. تے محدث ایک چھوچوی فرماتے نے تینوں تے پھر ڈبل ثواب ہوندا ہے. حضور او کیویں؟ فرمایا جنوں ثواب تے مزہ آوے او تے مزے لئی پڑھی جاندا ہے، جنوں مزہ نہیں آندا پھر بھی پڑھی جانا، تو تے رب لئی پڑھنا ہے. وڈے لوگاں دیاں گلاں وڈیاں ہوندیاں، وڈے لوگاں دے کم وڈے ہوندے نے. او حضرت میاں شیر ربانی فرمان لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھدا؟ کہنے لگا بابا جی میرا نا نماز وچ دل نہیں لگدا. آپ نے اپنی شہادت دی انگلیوں دے دل دے مقام تے رکھی، انگلی رکھ کے فرمان لگے جا دل لگیا کرے، جا دل لگیا کرے گا، پھر انج دل لگیا انج دل لگیا. اثر دی نیت کر کے کھلوندا مغربی ہو جاندی ہے، عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی ہے. او دے سینے تے ولی نے انگلی رکھی ہے، او دا کی حال ہویا وے گا جدے سینے تے ہاتھی کملی والے رکھ دیتا ہے. فضالہ کہندا کفر نکلدا جا رہا، ایمان بڑھدا جا رہا. قدم پھڑ کے کہنے لگا سونیا کلمہ پڑھو، میرے نبی نے کلمہ پڑھایا. فضالہ کلمہ پڑھ کے کعبے چوں نکلی آؤ، نالے کعبے چوں ٹریا نالے کلمہ پڑھدا جا رہا. علماء فرماندے نے کعبے دے سامنے گلی ہے، اس گلی چ کہ عورت دا مکان ہے. فضالہ اس عورت دا دیوانہ ہے، سارا دن انہوں ویکھن واسطے گلی دے چکر لگاندا ہے. اج کلمہ پڑھ کے نکلی آ، سامنے بھی عورت ہی آ رہی. فضالہ نگاہاں جھکا کے گزر گیا. عورت کہن لگی وے فضالہ اگے ویکھن نوں ترسدا رہیا ہے، اج ویکھدا ہی نہیں. نگاہاں جھکا کے فرمان لگے نی بی بی جا جا تینوں کی ویکھا میں محمد ویکھایا. محمد ہی ویکھایا. تینوں کی ویکھاں میں محمد ویکھایا. تے جڑے انہوں ویکھ لن وہ تے نہیں نا غیراں نوں ویکھدے، جڑے ویکھ ہی مصطفیٰ نوں لین. تیرا دل کردا میں ترجمہ حضرت میاں محمد بخش کول کروا کے دیواں. یار اچھا بولو سبحان اللہ. مینوں پتہ مست ہو گئے ہو، پر شیخ سادی فرماتے نے اونٹ مستی ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چک جاتا ہے. عشق رسول دی مستی چی بولی جاؤ سبحان اللہ. میاں صاحب رحمت اللہ علیہ دا کیویں رنگ پیش فرمایا. آپ ارشاد فرماتے ہیں کالے کنڈل کالے کنڈل زلف مہید چال چھلے ان کیڑا اکھ نلے اکھ اکھ نلے اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا. اکھ نال اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا. او جنہ ایک جھلک ویکھی میرے ماہی دی. میں کیوں موضوع شروع کیتا ہے؟ اس واسطے کہ آج ہر نوجوان چاہتا میں گورا ہو جاؤں، میں سونا ہو جاؤں. وہ چہرے تے فیشل کراندہ پالش کراندہ کہ میں چوہان دی گری چو گزرا تے لوگ کہنا ہے منڈا بڑا سونا ہے. میری ملت دے نوجوانوں تسی اپنے چہرے تے لکھاں روپے لگا لو. میں ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تینوں ہورے کوئی نہ ویکھے تو اپنے چہرے تے مصطفیٰ دا رنگ چڑھا، تینوں کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ہی ویکھے. تو رنگ تے کملی والے دا چڑھا. سکول دا امتحان ہوتا سی نا تے تو یاد ہے نا بچہ کو نقل ماردہ پکڑیا جانا تے ٹیچر نے بچے دا پیپر کھو کے نا اوپر کراس لگا دینا. یہ بچہ فیل ہو گیا کیوں؟ یہ نقل ماردہ پھڑیا گیا. معلوم ہویا جڑا دنیا دے امتحان چ نقل ماردہ پھڑیا جاوے وہ فیل ہو جاندہ ہے.
پر جڑا قبر دے امتحان چ کملی والے دی نقل ماردا پھڑیا جاوے وہ پاس ہو جاتا ہے. جب پاس ہونا جائے تو نقل حضور دی مار کے جایا جائے. جے تینوں حسن نال پیار ہے تے او دے نال پیار کر جے دے ورگا سونا رب بنایا ہی کوئی نہیں. پھر پیار او دے نال کرنا. بس ایک پڑھ کے پھر چلیے سی. ٹائم بڑا ہو گیا. قاری صاحب آگے نہیں جی. انہوں نے بلاؤ پھر بس. کیوں جی حاج صاحب وقت زیادہ ہو گیا. دائی عقل بھی بلا وقت جی وہ بھی سنا دینا ہے جی. ادھر فرمائش ہے کہ آبی جا واللیل ذوالفاں والیا. نور کا سماج بھی میں پڑھیا. رات بھی میں علی پور سیدہ شریف صاحب سے پر زور دی فرمائش ہوئی. اور کیا پھر اوہو پرسو بھی میں ناروال ضلع بار بار اچھا جی. تو کیا وہ ماحول کوئی اکھ نہیں سی ایسی کہ جدے چانسو نہ ہون. انج سی بس حضور دی تشریف آوری ہو گئی. پڑھیے رل کے جے سارے سبحان اللہ فرماؤ گئے. اچھا ایک باری وہ بندہ ہاتھ کھڑا کرے جدا دل کردا میں جدو قیامت نو اٹھاں تے میرا نام نبی پاک دے نعت خانہ چ لکھیا ہوئے. ہاتھ رکھیا جے کھڑے میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا بڑا. بس نیچے کر لو. ہو سکتا کسی نوجوان نو خیال آوے آسی صاحب ہاتھ کیوں کھڑے کروائے تے میں دس جاواں. مینوں یاد آئیو مائی جی وڈیری جڑی منڈیاں دا رش بڑا تے آکھے وے منڈیو ہٹو وے بچو وے رستہ دیو. ایک منڈے پوچھا مائی کدھر لگی آ رہی تے کہنے لگی سنیا یوسف پیا وکدا ہے. آکھیا وکدا پر تو کدھر کہنے لگی ماں بھی خریدن آئی ہاں. مولانا غلام رسول عالم پوری دی زبان چ منڈا بول کے کہنے لگا شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دسدا پیا پاری. انہیں آکھیا اماں میں بیکھ کے آیا کہ ترکڑی تے ترازو لگے آئے تے ایک پلڑے چ یوسف بیٹھے تے ایک پلڑے چ عزیز مصر دا کل خزانہ رکھیا گیا ہے تے خزانہ مک گیا تے یوسف دا پلڑا اجے بھی بھاری ہے کیونکہ نبی نال کون تلے. تے مائی نو منڈا کہنے لگا اماں جے تو آئی گئی ہیں تے کی لے کے آئی ہیں خریدے گی کدے نال. کہنے لگی پتر میں اعلان سن کے آئی ہاں یوسف اونوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئی ہاں. انہیں آکھیا اماں تیری ساری دولت ہے کہ نہیں. کہنے لگی پتر میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں میں ساریاں ہی لے آئی ہاں. تے منڈا کہنے لگا اماں یوسف کو سوتر دیاں اٹیاں تے وکدا ہے تے مائی کہنے لگی یوسف تے اٹیاں تے نہیں وکدا. پر میں اس تو آئی ہاں جدو قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا جتھے خزانے والے دا نام آوے گا وچ اٹیاں والے دا نام ہی آوے گا. نہ اس تو آکھے ہاتھ کھڑے کر لو جدو قیامت نو نبی پاک دے نعت خانہ دا نام لکھیا جاوے گا نا او اُتے جتھے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہوئے گا او کدھرے اٹیاں والے دا نام ہی لکھیا ہی ہوئے گا. سارے رل کے پڑھیے. اکھیاں بند کر لو ہاتھ بلند کر کے سارے مل کے پڑھو. یاد تیری دا دیوا بالیا یاد تیری دا دیوا بالیا یاد تیری دا دیوا بالیا انہیں آوی جا پلیل زلفاں والیا. انج نہیں بھائی ہاتھ کھڑے کر لو اج منگ دے نبی پاک دے دروازے دے بن جاؤ. سوالی دا کام ہوندا ہاتھ پھیلانا سخی دا کام ہوندا سخی دا کام ہوندا بھر کے بھیجنا. جڑا سوالی بن کے بیٹھا ہے رات دا پچھلا پیر آ گیا ہے اسے بات آیا کہ یاد تیری دا دیوا بالیا یاد تیری دیوا بالیا انہیں آوی جا پلیل زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جا پلیل زلفاں والیا. آوی آوی ناچر لاوی جان تیرے دوباری دوئے جان ایمان دلے دا تجھ بن میں کس کاری. آوی جا پلیل زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جا پلیل زلفاں والیا. سوار چڑی کوٹھے تے
میں اتری سواری ان کی آ جاؤ کملی والے آؤ توجتے ہوتے میں ہاری آوی جا پلے زلفاں والے آؤ اے زلفاں والے آؤ انہیں آوی جا پلے زلفاں والے آؤ کملی والے آؤ ساڑھے کل صدق ابو بکر ورگا نہیں ساڑھے کل عدل عمر ورگا نہیں ساڑھے کل حیاء عثمان ورگی نہیں ساڑھے کل شجاع علی والی نہیں ساڑھا عشق بھی بلال ورگا نہیں اڈیق بھی ویس والی نہیں پر جے کدے آ جائیں تیرا جادہ کچھ نہیں ساڑھا کم بن جاندہ اس بات کنے آیا بھی جا بلے زلفاں والے آؤ اے زلفاں والے آؤ انہیں آوی جا بلے زلفاں والے آؤ آبی جا بلے زلفاں والے اے جڑی سارا سال انہاں محنت کی جڑے بیلی سارا سال محنت کر کے تے کوئی جشن علی مناندہ کوئی جشن مصطفیٰ مناندہ کوئی جشن سرکار دا کوئی نور کا سما کیوں مناندے نے کملی والے دے پرونے ہونا اسا سرکار دے پرونے دی خدمت کرنی ہے کدے اور رات بھی آوے گی کہ کملی والا بھی آوے گا اے ترلے نے نا حضور دی بات کدرے ماہی آ جاوے کدرے سائیں تشریف لکے آ جائے بگڑی بن جائے گرامی قدر حضرات میرے ملک و ملت دا عظیم سرمایہ ثنا خان رسول اور ساڑھے حسان پاکستان جناب محترم المقام عزت وابکاری محمد شاہد قادری صاحب تشریف لکے آئے ساڑھے مدینہ طیبہ دے ساتھی بھی نے میں خوش آمدید کرنا آخری ہن بات سارے السلام علیکم سارے احباب کہہ رہے کہ آخر تے حضرت دائیہ قلبی والا واقعہ سنا دیو بڑا معروف ہے پاکستان دے ہر خطے چ میں روزانہ سنانا پہندا ہے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات نبی کریم علیہ السلام مدینہ طیبہ دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان دیکھا جدا نام دائیہ قلبی اتنا سونا ہے کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف کی شرح فرما دینے کہ وہ اپنے چہرے تے نقاب رکھدا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے حضرت علامہ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوت فرما دنو اتنا حسین سی کہ عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڑیک دیاں سن کہ کدو گزرے تے ویکھ لئیے اتنا حسین 700 افراد دے قبیلے دا سردارے اپنے پنڈ دا نمبردار تے چودھری سونا بھی بڑا تے دولت بھی بڑی او کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا تے رب نو تے اوہی سونا لگدا ہے نا جڑا مصطفیٰ نو سونا لگ جائے رات نو نبی کریم نے سجدے چوتے واسطے دعا کی تھی تے عرض کی تھی اللہم ارزق الاسلام دحیت قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تے دوزخ وچ ساڑن لی بنائے انہوں میری غلامی عطا کر دے میں انہوں جنت دا وارث بنا دے وہاں محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں الہی رحم کر دے امت پہ میری وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں رات نو میرے نبی دعا کی تھی نا تے دہیا قلبی دے کلیجے چ جا لگی صبح دہیا قلبی روندے نبی کریم دے قدمے نے جا گیا تے آکے عرض کی تھی سونیا مدینہ طیبہ دے قریب نواح دے اندر میرا گاؤں ہے تے میں اپنے قبیلے دا سرداراں 700 افراد دے قبیلے دا سرداراں مینوں پیغام تے سناؤ جڑا تہانوں اللہ نے دے کے بھیجے سید عالم صلی اللہ علیہ وسلم نے اللہ دی وحدانیت تے اپنی ختم نبوت تے ختم رسالت دا اعلان سنایا داہیہ قلبی عرض کی تھی سونے میں کلمہ تے پڑھ لما مگر میں گناہ اتنے کیتے نے تیرے رب نے میں معاف ہی نہیں کرنا فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نے ایگریمنٹ جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہتا انہیں کلمہ پڑھیا تے پھر رو رہے نبی کریم علیہ السلام نے فرمایا ہن کیوں رونا ہے
عرض کی ہے سید العرب والعجم صلی اللہ علیہ وسلم ایک گناہ یاد ہے تیرے رب نے وہ نہیں معاف کرنا، فرمایا وہ بھی سنا۔ عرض کی ہے حبیب داور صلی اللہ علیہ وسلم میں اس قبیلے دا سرداراں کہ اسی پتر پالنیاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے۔ عرض کی یا رسول اللہ میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا۔ میرے آقا زارو کتار رون لگ پہ۔ آج بھی معاشرے چ کئی ظالم لوگ ایسے نے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو مانا تے کہندے نے بڑا افسوس ہوئے تو ہاڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی۔ اس ظالمہ تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی، فرشتے مبارکہ دینا اس نے۔ قرآن مجید چ اللہ کریم نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں۔ رب نے قرآن چ پتراں دا ذکر بعد چ کیتا تے دھیاں دا ذکر پہلے۔ فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ خالق نے فرمایا کہ قیامت نے زندہ درگور ہون والیاں بچیاں باپ دا گربان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی؟ اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا۔ یاد ہے تو اخبار تے پڑھے ہوئے گا میاں والی دا نوجوان جنہیں چند مہینے پہلے اپنی 7 دن دی بچی نو 5 گولیاں مار کے قتل کیتا تے کہنے لگا پتر کیوں نہیں ہوئے؟ وہ بیٹی بول دی پہ نہیں نا پر انہیں رب دی بارگاہ کو شکایت کی تھی ہوئے گی۔ داہیہ قلبی عرض کی تھی میں 70 بچیاں اپنے قبیلے دیا دفن کر بیٹھا۔ نبی کریم زاروں کی تار روئے، جبریل آکے عرض کی تھی سونا انہوں کہہ دیو پچھلیاں گناہوں دی معافی تے آئندہ نہ کری۔ معافی مل گئی تے داہیہ پھر رو رہے فرمایا ہون کیوں رونا ہے؟ عرض کی تھی سید عالم عجب ایک گناہ یاد ہے تیرے رب نے وہ نہیں معاف کرنا۔ میرے کریم نے فرمایا وہ بھی سنا۔ عرض کی تھی حبیب کردگار میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان دے کسے دور دراز کسے ملک تے علاقے چ کئی سال واسطے تجارت لے جا رہا۔ بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لوی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آ کے جدو دروازہ کھٹکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تیاں والے بیٹھے ہوئے نا تیاں نو پیوہاں تے بڑے مان ہوندے نے۔ عید گزری نا تو سغور کر کے ویکھیا کہ بیٹیاں چھوٹیاں عمر یا جوان عمر ویراں کولو کپڑے نہیں مانگ دیاں، عید تے ابو کولو کپڑے مانگ دیاں کیونکہ دیاں دا مان باپ ہوندے نے۔ تیاں نو پتہ ہوندا کہ ویر انکار کر لیندے نے پر باپ بیٹیاں نو انکار نہیں کرتے۔ اج بھی کو بھائی اپنی بہن جھڑک مار دے تے وڈیرا جا باپ تڑپ کے کہندا خبردار انہوں جھڑکا نہ مارو تو آڈا کچھ نہیں کھاندی گا دا پیو اجے جوتا ہے۔ اس ویلے دیاں نے مانیاں دل چ کہندیاں ربا میرا باپ جوتا ہی رہے۔ دیاں دے مان باپ ہوندے باپ دی قدر پوچھنی ہے تے کہا جا کسے یتیم کو لو پوچھ۔ یار کو کسے دے بچے نے جھڑک مارے تے بچہ پہلا جملہ یہ کہندا میں اپنے ابو نو دساں گا تے جدا باپ ہی ٹر جائے۔ بچہ باپ دی انگلی پکڑ کے بازار چو گزر جاوے تے بچے نو بازار چو گزر کے انج محسوس ہوندا جویں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرے ابو میرے نال۔ میں جدے تے اشارہ کر دیتا میرے ابو نو او لے دینا پر یتیماں نو پوچھو جڑے دل دیاں حسرتاں دلاں چ لے کے چلے جاندے۔ میری ملت دے نوجوانوں بچی نے باپ اجے ویکھیا تے نہیں پر ہے تے بیٹی تو نہ باپ تے خبرے کنے کو مان سن۔ جدو دائی عقل بھی پوچھا نا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہوں، میں بابا دی بیٹی ہوں، میں اس گھر دے مالک دی بیٹی ہوں۔ اس کتی سونیا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی نہیں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک عرض کی دی کملی والے نہ اکھا بچی نہ میری لتاں نو جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے
میں تیری راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں ماردی رہی ہوں عرض کیتی کملی والے بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھیا کون ہے اودی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا تیری بیٹی ہے اپنی ماں دی جان ہے عرض کیتی کملی والے آؤ بچی دی صورت میرے نال مل دی آئی اتنی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لوا پھر خیال آیا لوگاں نے اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی میں اپنی بی بی نو اکھنو تیار کر میں نو دفن کرے آئی کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھے عرض کی دی سونے دی ماں نے قدم بڑھ لے کہن لگی دایا مرینا اے دی ماں مر جائے گی بڑے چاوانال پال دی رہی ہوں عرض کی دی کملی والے بی بی نو دھکا مارے آؤ میں بیٹی نو لے کے جنگل بل جا رہے ہوں وہ بیٹی راہوں چھ میرا موسم دی میں نو پیار کر دی نہ لے کہن دیئے بابا کتے ڈر گیا سے میں تیری راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں میں کہندی سے ابوئے آن گے تیرے کھلونے لے کے آن گے بابا میرے جوڑے لے کے آن گے میں کہندی سا بابا آن کے نان کے جوانگی کہن لگی بابا تینوں میری یاد نہیں آئی آجا مینوں کھلونے لے دے بابا آجا جوڑے لے دے آجا نان کے چلنے عرض کی تھی کملی والے میں بچی نل بول دائی نہیں کملی والے آئے انہیں میرے ہوند چاہ چڑے ہوئے نہیں سونے جنگلے آیا بچی نو دھوپے بٹھاؤں کہ میں دی قبر کھود رہے ہوں وہ بچی اپنے دوپٹے نول میں رب سینہ صاحب کر دیئے میں نو پانی پھیلا دیئے نہ کہن دیئے بابا چھامیں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں اولادہ والے ابھی رات ویلے آج بھی باپ گرے آوے پتر سو جاندے آج بھی دیں پیوہ دیا راواں اڈیگ دیا آج بھی باپ گرے آوے کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگے جائے آج بھی دیں پیوہ نو جپے مار لئی دیا عرض کی تھی کملی والے آؤ قبر تیار رہی بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخا نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لائے کہن لگی بابا مرینا میں تیری رواں ویکھدی رہی ہوں اے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی اے بابا مرینا میں کھلونے نہیں وگدی بابا مرینا جوڑے نہیں وگدی بابا مرینا نان کے بھی نہیں جاندی عرض کی تھی سونے ترسنا آیا میں مٹی پاندہ رہا بابا بابا کر دی رہی سونے میری راتاں دی نیند مک گئی میرے دنہ دا آرام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کنا چو دیاں بابا بابا دیاں آوازیں ہوندیاں عرض کی تھی سونے انہیں نکلے کے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مرینو تیری بیٹیاں وار جا پر جاندی وار دس جا میرا قصور کی ہے عرض کی تھی سونے میں مٹی پاندہ رہے آؤ انہیں آخری ویلے آسمان بل ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواگیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا آئی انہیں آؤ کے بیٹیاں نو سینے نال لاؤنا آئی کہن لگی بے آنا والے آؤ ذرا جلدی آ جا دیاں مر چلیاں نے
عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نہ رہے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ داڑا مار کے رو رہے کسے آکھیا دایا چپ کر جا کیوں پیا نبی مرلانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیوں دی کہیں کر دی ٹر گئی کل بھی دوسری باری گل سنائی کریم نے فرمایا ایک باری پھر سناؤ تین باری گل سن کے میرے نبی فرما سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے کریم آقا نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث سے فرما تین بیٹیاں امام ترمذی نے فرما میرے نبی فرما جنہوں رب دو بہنا دے فرمایا جدے تے بہنا تے بیٹیاں دی ذمہ داری آ جائے میری سنت سمجھ کے پال کے جوان کر کے شادی کرے فرما قیامت میں جنت میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دیاں نو بھی عزتہ ملیاں بھر گئے کاسے خالی اللہ تعالیٰ دی بارگاہ چاہے تے دعا اللہ میری توڑی حاضری قبول فرمائے بانیہ نے محفل اللہ برکات عظیم عطا فرمائے میرا توڑا آنا جانا قبول فرما کے رب تعالیٰ سارے سارے واسطے ذریعہ نجات بنائے آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین